الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما صلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله صلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين مرتضی شیر حق اشجع الاشجعی باب فضل ولایت پہ لاکھوں سلام شیر شمشیر زن شاہ خیبر شکن پر تو دست قدرت پہ لاکھوں سلام نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں آج 11 رجب ہے 13 رجب ایک ایسا دن ہے جس دن جناب حضرت علی شیر خدا رضی اللہ تعالی عنہ دی ولادت باسعادت ہوئی ہے پیارے دوستو نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں دنیا دے اندر بے شمار انسان پیدا ہوئے جنہاں دے وچوں اکثر ایسے ہوئے نے کہ انہاں دے نال کوئی نہ کوئی کمال خوبی ہوندی ہے اور بعض لوگ ایسے نے جس دے نال چند خوبیاں نے اور بعض ایسے نے جنہاں دے نال کوئی بھی خوبی نہیں ہے لیکن حضرت علی شیر خدا رضی اللہ تعالی عنہ او ذات گرامی نے جڑیاں بہت ساریاں کمال خوبیاں انہاں دے اندر پائیاں جاندیاں نے نا او ساریاں مجموعہ حضرت علی شیر خدا رضی اللہ تعالی عنہ دے اندر موجود ہیں کیوں آپ شیر خدا بھی نے اور داماد مصطفیٰ بھی نے حیدر قرار بھی نے اور صاحب ذوالفقار بھی نے حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ دے شوہر نامدار بھی نے اور حسنین کریمین دے والد بزرگوار بھی نے صاحب سخاوت بھی نے صاحب شجاعت بھی نے صاحب عبادت بھی نے صاحب ریاضت بھی نے فصاحت والے نے بلاغت والے نے علم والے نے حلم والے نے فاتح خیبر نے اور میدان خطابت دے شاہ سوار نے غرض کہ آپ بہت ساریاں کمال خوبیاں دا مجموعہ نے اور ہر ایک دے اندر ممتاز نے اس واسطے دنیا آپ نو مظہر العجائب والغرائب دے نام دے نال یاد کر دیے اور قیامت تک اسی طرح یاد کر دے رہن آپ دا نام و نسب نام حضرت علی بن ابی طالب کنیت ابو الحسن ابو تراب آپ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے چچا دے بیٹے حضور دے چچا جناب ابو طالب انہاں دے بیٹے نے حضرت علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آقا علیہ السلام دے غلاموں اور آپ دی والدہ محترمہ دا اس کی رامی فاطمہ بنت اسد بن ہاشم ہے اور یاد رکھو کہ جدوں آقا علیہ السلام نے اعلان نبوت فرمایا سی حضور نے ارشاد فرمایا سی کہ میں نبی ہاں تسی لوگ میرا کلمہ پڑھو اس وقت عورتاں دے وچوں سب تو پہلے
جناب حضرت بی بی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ اور جواناں دے وچوں سب تو پہلے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اور بچیاں دے وچوں جناب حضرت علی شیر خدا رضی اللہ تعالی عنہ ایمان لے کے آئے سن. یعنی ابتدا دے اندر بھی آقا علیہ الصلوۃ والسلام دی غلامی اختیار کیتی ہے. اور بعض قول دے اندر یہ ملدے کہ جدو آقا علیہ الصلوۃ والسلام نے ویکیا کہ حضرت علی شیر خدا چھوٹے نے، ادھروں حضور نے ارشاد فرمایا سی جناب ابو طالب نو کہ اینو مینو دے دیو. فرماندے نے کہ حضرت علی شیر خدا میرے نبی دے کر دے اندر جوان ہوئے نے، وڈی ہوئے نے، پلے نے. نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دی صحبت دی اندر رہنے اور اللہ تبارک و تعالی نے اے انعام عطا فرمایا، اے اکرام عطا فرمایا. نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلامو، آپ دے قبول اسلام دا واقعہ ہے. ایک قول دے مطابق آپ دی عمر 8 سال، ایک دے مطابق 9 سال اور ایک دے مطابق 10 سال سی. ویکیا کہ حضور اور جناب حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ عبادت دے اندر مشغول نے. حضرت علی نے پوچھا کہ تسی یہ کیا کر دے ہو؟ آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ اس خالق کی کائنات نے مینوں نبی بنا کے بھیجیا ہے اور یہ عبادت ساڈے ذمے ہے، کیا تسی اس دین نو قبول کرو گے؟ آقا علیہ الصلوۃ والسلام نے جدو یہ آکے حضرت علی رضی اللہ تعالی عنہ نے آکھیا کہ میں اپنے باپ دے نال مشورہ کر کے صبح گل کراں گا. آقا علیہ الصلوۃ والسلام نے اس واسطے کہ ہر طرف شرک و پرستی ہے، اگر باہر گل نکلے گی تو معاملات خراب ہوں. حضور نے فرمایا علی پڑھنے کلمے تے ٹھیک ہے ورنہ کسی دے اگے جو تذکرہ نہیں کرنا. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ رات نو ستے جدو صبح ہوئی عرض کردے نے یا رسول اللہ سب تو پہلے مینوں کلمہ پڑھاؤ، یا رسول اللہ سب تو پہلے مینوں کلمہ پڑھاؤ، میں کسی دے اگے گل نہیں کرن لگا. فرماندے نے اس وقت دی حضرت علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ دے مومن بنے، باقی لوگوں نے بعد دے وچ کلمہ پڑھیا. حضرت علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ نے بچیاں دے وچ سب تو پہلے کلمہ پڑھیا اور آقا علیہ الصلوۃ والسلام دی صحبت دے اندر ہے. اور ہمیشہ ہمیشہ واسطے بت پرستی جیسی نجاست تو اللہ تبارک و تعالی نے انہوں محفوظ رکھے. آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں اور اس خالق کی کائنات دے پیارے حبیب نے حضرت علی شیر خدا رضی اللہ تعالی عنہ دے نال بے پناہ محبت فرمائی اپنی ظاہری زندگی دی اندر اور بڑیاں حضور نے شانہ دسیاں. جدو مکہ والیاں نے ستایا سی حضور نو، آقا علیہ الصلوۃ والسلام تشریف لے گئے مدینہ المنورہ دے اندر. حضرت علی نو مدینہ چھڈ کے فرمایا کہ تسی امانتاں دے کے تسی پھر مدینے آ جانا. اوتھے مدینے پہنچے تے حالات سازگار سن کیونکہ مکہ دے اندر جڑے لوگ موجود سن جنہوں نے ہجرت کیتی سی، جو کچھ موجود سی او اتھے چھڈ کے گئے سن. جو کپڑے پائے سن بس انہاں دے نال، باقی مال مویشی ہر کچھ اتنے مکے والے نے رکھ لئی سی. جدو مدینے اپڑے کھان پان واسطے کوئی چیز موجود نہیں سی تے پھر آقا علیہ الصلوۃ والسلام نے بھائی چارہ قائم کیتا. فرمایا فلاں فلانا بھائی، فلاں فلانا بھائی، فلاں فلانا بھائی. ایسے طرح انصار تے مہاجرین یعنی مکہ والے اور مدینہ والے آپس دے اندر بھائی بن گئے اور یہ رشتہ ایسا ہویا جس طرح سگے بھائی ہوندے نے اس طرح دا رشتہ اختیار کر گیا. کیوں کہ میرے نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دا جو حکم سی، حضور دے غلاموں سارے آپس دے اندر بھائی بھائی بن گئے. حضرت علی شیر خدا رضی اللہ تعالی عنہ تنا رہ گئے. عرض کرتے ہیں یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اینا ساریاں نو آپس دی اندر بھائی بھائی بنا دیتا ہے لیکن میں تے اکیلا رہ گیا. نبیاں دے تاجدار نے ارشاد فرمایا اے علی انت اخی فی الدنیا والآخرہ، اے علی تسی دنیا دے اندر بھی میرے بھائی ہو اور آخرت دے اندر بھی میرے بھائی ہو گے. اے علی دنیا دے اندر بھی تسی میرے بھائی ہو اور آخرت دے اندر بھی، قیامت دے دن بھی جس دن بھائی بھائی دے پہچان تو انکار کرے گا، ماں بیٹی نو پہچان تو انکار کرے گی، نفس و نفسی دا عالم ہوئے گا اس وقت. فرمایا اخی فی الدنیا والآخرہ، تسی دنیا دے اندر بھی میرے بھائی رہو گے اور قیامت دے دن بھی میرے بھائی رہو گے. برادران اسلام،
حضرت علی شیر خدا رضی اللہ تعالی عنہ دی شجاعت اور بہادری عرب و عجم دے اندر مشہور سی، اور آپ دی قوت بازو دے سکے کفار دے دل دے اندر بیٹھے ہوئے سن۔ آقا علیہ الصلوۃ والسلام دے غلامو، حضرت علی شیر خدا رضی اللہ تعالی عنہ جنہیں غزوات دے اندر گئے نے، کوئی مائی دا لال ایسا نہیں سی جنہیں میرے علی نو شکست دیتی ہوئے۔ جناب حضرت علی رضی اللہ تعالی عنہ نے وڈیاں وڈیاں کفار دے پہلوانوں نو شکست دیتی ہے، لیکن تاریخ دے اندر کوئی ایسا شخص موجود نہیں ہے کہ جنہیں حضرت علی شیر خدا رضی اللہ تعالی عنہ نو شکست دیتی ہوئے۔ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلامو، اس خالق کی کائنات مالک ارض و سماوات دا بہت ہی احسان ہے کہ اس خالق کی کائنات مالک ارض و سماوات نے سانو صحیح العقیدہ سنی بنائے۔ ایسا عقیدہ سانو ملے ہے جس عقیدے دے اندر صحابہ کرام دا بھی ادب ہے اور اہل بیت دی بھی محبت ہے۔ ابو بکر نو بھی منن والے ہیں، عمر نو بھی منن والے ہیں، عثمان نو بھی منن والے ہیں، اور حضرت علی شیر خدا رضی اللہ تعالی عنہ دی بہادری دی بھی چرچے کرن والے ہیں۔ اسی تمام صحابہ و کرام اہل بیت دا ادب و احترام کرن والے ہیں۔ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم دے غلام روایات دی اندر حضرت کعب بن مالک انصاری رضی اللہ تعالیٰ عنہ آپ روایت کر دے نے، آپ فرماندے نے کہ جنگ خندق دے اندر عمر بن عبد ود ایک ایسا بہادر سی جڑا 1000 پہلوان دا کلیاں مقابلہ کردا سی۔ میدان دے اندر آیا، جھنڈا لے کے میدان دے اندر آیا، خندق کراس کر کے آ کے کہن لگا کہ ہے جڑے میرے مقابلے دے اندر آئے۔ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم نے غلاموں حضرت علی شیر خدا رضی اللہ تعالیٰ نے فرمایا کہ اے عمر، تو قسم کھا دی سی کہ جدو بھی کوئی مینوں 2 چیزاں دی دعوت دے گا انہاں دے وچوں میں ایک نو قبول کراں گا۔ جدو بھی کوئی مینوں 2 گلاں کرے گا نا، 2 آپشن دے گا، انہاں دے وچوں میں ایک نو ضرور قبول کراں گا۔ انہیں آکھیا کہ ہاں میں اسی طرح آکھیا ہے اور میں اجے بھی اس چیز دے اتے قائم ہاں۔ آپ نے فرمایا کہ میں تینوں اللہ اور اس کے رسول اور اسلام دی طرف بلانا۔ حضرت علی شیر خدا نے فرمایا میں تینوں دین اسلام دی دعوت دینا، اللہ دا برگزیدہ بندہ بن جا تے حضور دا امتی بن جا۔ عمر بن ود نے آکھیا کہ میں نو اینا دے وچوں کسی چیز دی حاجت نہیں ہے۔ حضرت علی شیر خدا رضی اللہ تعالیٰ نے فرمایا کہ اگر اینا دے وچوں نا تینوں کسی چیز دی حاجت نہیں ہے پھر میرے مقابلے واسطے تیار ہو جا۔ اگرچہ تو بہت وڈا شاہ سوار ہے، 1000 بندیاں دا کلا مقابلہ کرن والا ہے، تے پھر میدان دی اندر آ جا۔ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں، اور ایک اور روایت دے اندر آندے محمد بن اسحاق فرماندے نے کہ عمر بن عبد ود میدان دے اندر نکلیا، لوہے دی زرہ پا کے مکمل جسم نو ڈھک کے آکے آکھن لگا کہ اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، ہے کوئی بہادر جڑا میرے مقابلے دے اندر آوے؟ حضرت علی کھڑے ہوئے عرض کر دیں یا رسول اللہ میں نو اجازت دیو، جڑے اس نے زبان استعمال کیتی ہے نا میں جا کے اس دا سر قلم کر کے آواں۔ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اجلس اے علی بیٹھ جاؤ۔ پھر دوسری مرتبہ آیا، پھر تیسری مرتبہ آیا، آکے کہنے لگا کہ تسی اے آندے ہو کہ جڑا ساڈے دے وچوں قتل ہوندے جنت دے اندر جاندا ہے، کوئی ہے جڑا جنت دا شوق رکھدا ہوئے میرے نال لڑائی کرے؟ حضرت علی شیر خدا رضی اللہ تعالی عنہ نے نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم کو اجازت لئی اور میدان دے اندر آ گئے۔ جدو سامنے پہنچے تھے عمر نے پوچھیا کہ تسی کون ہو؟ آپ نے فرمایا کہ میں نو علی کہندے نے۔ حضرت علی شیر خدا رضی اللہ تعالی عنہ نے فرمایا کہ میں نو علی کہندے نے، میں علی ہاں۔ اس نے آکھیا کہ عبد مناف دے بیٹے ہو؟ آپ نے فرمایا میں علی بن ابی طالب ہاں۔ اس نے آکھیا کہ اے میرے بھائی دے بیٹے، تیرے چچا دے وچوں کوئی ہوندا عمر رسیدہ تے میں اون دے نال تے کر لواں سی، تسی تے اجے بچے ہو۔
حضرت علی شیر خدا رضی اللہ تعالی عنہ نے ارشاد فرمایا کہ اے تیرا وہم ہے، تو ان میدان دے اندر آ گیا ہے تو پھر آ جا میرے مقابلے واسطے تیار ہو جا۔ پیارے دوستو، نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے غلاموں جلدی دے نال انہیں تلوار کڈی، غصے دے اندر اپنے گھوڑے نو دوڑاندا ہویا حضرت علی شیر خدا رضی اللہ تعالی عنہ دے قریب پہنچیا، وار کیتا۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ نے اپنے آپ نو بچایا، پھر حضرت علی شیر خدا رضی اللہ تعالی عنہ نے ذوالفقار حیدری کڈی، آپ نے اکے وار دے اندر سر دے اندر تلوار ماری، جڑا انہیں زرہ پائی ہوئی سی، لوہے دا لباس پایا ہویا سی، اس نو چیردا ہویا، اس دے سر دے اندر تلوار گھس گئی۔ انی دیر دے وچ وہ اپنے گھوڑے تو تھلے آیا، گردش اڈی، مٹی ہر طرف اڈی۔ کفار کہنے لگے کہ جناب حضرت علی شیر خدا رضی اللہ تعالی عنہ قتل ہو گئے نے، اور مسلمان کہنے لگے کہ عمر بن عبد ود ماریا گیا ہے۔ انی دیر دے وچ حضرت علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آقا علیہ الصلوۃ والسلام دے قدماں دے اندر پہنچے، عرض کردے نے یا رسول اللہ تہاڈا غلام تہاڈے دشمن دا خاتمہ کر کے تہاڈی باک بردش دے اندر حاضر ہے۔ میرے دوستو، نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے غلاموں انج تے نہیں سی آکھیا شاہ مرداں شیر یزداں قوت پروردگار، لا فتح الا علی لا سیف الا ذوالفقار۔ میرے دوستو، نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے غلاموں اس خالق کی کائنات مالک ارض و سماوات نے حضرت علی شیر خدا رضی اللہ تعالی عنہ نو بہت ہی زیادہ طاقت عطا فرمائی سی، اگرچہ قد دے اندر چھوٹے سن، ماڑی جی جان سی، سکے سن، لیکن جدو میدان جنگ دے اندر پہنچ دے سن آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں وڈے وڈے اس وقت دے شاہ سوار آپ دے سامنے گھٹنے ٹیک دین دے سن۔ آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں حضرت علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ ایسی ہستیاں نے جنہوں نے بارے آقا علیہ الصلوۃ والسلام نے کافی حضور نے آقا علیہ الصلوۃ والسلام نے کافی تعریف کیتی ہے، آپ نے مناقب بیان کیتے نے۔ چند حدیث مبارکہ حضرت سعد بن وقاص رضی اللہ تعالیٰ روایت کر دینے کہ غزوہ تبوک دے موقع دے اتے جدو نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے حضرت علی شیر خدا رضی اللہ تعالیٰ نے فرمایا سی کہ تسی مدینہ طیبہ رہو، اسی جنگ تے چلے ہیں۔ عرض کیتا یا رسول اللہ آپ مینوں ایتھے عورتاں اور بچیاں دا نگاہ بان بڑھا کے جا رہے ہو، باقی سارے تسی جنگ تے جا رہے ہو، مینوں انہاں عورتاں اور بچیاں دا نگاہ بان بڑھا کے جا رہے ہو۔ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا اما ترضى ان تكون منی بمنزلتی ہارون من موسیٰ، اے علی تسی اس گل دے اتے راضی نہیں ہو، اے علی تسی اس گل دے اتے راضی نہیں ہو کہ میں تو انہوں اس طرح چھوڑ کے جانا جس طرح حضرت موسیٰ علیہ السلام حضرت ہارون علیہ السلام نو چھڑ کے گئے سن، البتہ فرق صرف اتنا ہے کہ میرے بعد کوئی نبی نہیں آ سکتا۔ مطلب ایسی کہ جس طرح حضرت موسیٰ علیہ السلام کوئی طور دے اتے اللہ کو لو کلام کتاب لین گئے سن، کلام کرن واسطے گئے سن، 40 دن واسطے انہوں نے اپنا نائب اپنا خلیفہ جناب حضرت ہارون نو بنایا سی۔ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اے علی اسی طرح میں توانوں اپنا خلیفہ بنا کے جا رہی ہوں، میں توانوں اپنا خلیفہ بنا کے جا رہے ہیں۔ حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمان دیا نے کہ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ علی دے نال منافق محبت نہیں کرتا اور مومن علی دے نال بغض نہیں رکھتا۔ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم نے کیا فرمایا کہ منافق علی دے نال محبت نہیں کرے گا اور مومن علی دے نال بغض نہیں رکھے گا۔ آقا علیہ الصلوۃ والسلام دے غلام ہو، خوش نصیب نہیں ہو لوگ جڑے جناب حضرت علی شیر خدا رضی اللہ تعالی عنہ دا ادب و احترام کردے نے۔ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام ہو، دراصل صحابہ دے نال ہی محبت اصل ایمان ہے۔ حضور دے نال محبت، حضور دی آل دے نال محبت، حضور دے اصحاب دے نال محبت۔ بازار دے اندر ابو یولا دے اندر حاکم دے اندر حضرت علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ روایت کر دینے، یہ روایت ذرا قابل توجہ ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے حضرت علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ بلایا اور فرمایا
کہ علی تیری حالت حضرت عیسیٰ علیہ السلام دی طرح ہے، تیری حالت حضرت عیسیٰ علیہ السلام دی طرح ہے۔ عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم او کس طرح؟ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا او اسی طرح کہ یہودی حضرت عیسیٰ علیہ السلام دے دشمن سن، اگرچہ انہوں نے منن والے سن، انہوں دے اندر دو گروہ بن گئے سن۔ ایک گروہ نے آپ دی والدہ محترمہ جناب مریم دے اتے تہمت لائی کہ انہاں دا نکاح نہیں ہویا تے بچہ کس طرح آ گیا، بغض دی اندر۔ اور فرمایا دوسرا گروہ ہو سی محبت دی اندر انا ہویا نا، محبت دی اندر انا ہویا نا، انہوں نے آکھیا اے اللہ دے بیٹے نے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے حضرت علی شیر خدا رضی اللہ تعالی عنہ نو بلایا اور فرمایا کہ اے علی تہاڈی جڑی شان ہے نا او جناب حضرت عیسیٰ علیہ السلام دی طرح ہے، جس طرح انہاں دے دو گروہ بن گئے سن۔ ایک نے آکھیا سی کہ اجے جناب مریم دا نکاح نہیں ہویا، شادی نہیں ہوئی، بیٹا کس طرح آ گیا، تہمتاں لان لگ پے، شان دے اندر بکواسات کرن لگ پے۔ اور فرمایا دوسرا گروہ ہو سی کہ جنہیں آکھیا سی کہ اے تے اللہ دے بیٹے نے۔ آقا علیہ السلام دے غلامو حضرت علی شیر خدا رضی اللہ تعالی عنہ نو جو نبیوں دے تاجدار نے پیغام دیتا سی آج بالکل حق اور سچ ثابت ہو گیا ہے۔ اور کچھ لوگ بغض دی اندر اس طرح گرفتار ہوئے نے کہ حضرت علی شیر خدا رضی اللہ تعالی عنہ دی شان دی اندر بکواسات کرتے نے، اور کوئی محبت دی اندر انے ہو گئے نے، انہوں نے صحابہ دا ادب چھڑ دیتا ہے، نبیان دے تاجدار دا ادب کرنا چھڑ دیتا ہے، آقا علیہ السلام دا ادب کرنا چھڑ دیتا ہے۔ انہوں نے جناب جبرائیل علیہ السلام دے اتے الزام لانا شروع کر دیتا ہے۔ انہوں نے کہا کہ وہی تے جناب حضرت علی دی طرف آنی سی، جناب جبرائیل بھول گئے، وہ آقا علیہ السلام دے کول چل گئے۔ کسے بدبخت نے یہ آکھیا کہ علی خدا نے نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے غلاموں اے بدبختی دی انتہا ہو گئی، کچھ بغض دی اندر اننے ہو گئے اور کچھ محبت دی اندر اننے ہو گئے۔ جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی توہین تے تل گئے، جناب حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دی توہین تے تل گئے، کو جناب حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی توہین تے تل گئے، کو جناب حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دی توہین تے تل گئے کہ اسی علی دے نال محبت ظاہر کر دے۔ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں اور کچھ بدبخت ایسے نے جنہاں دے سامنے حضرت علی شیر خدا دا نام لیا جائے انہاں دے چہرے پھر جاندے نے، پتہ چلتا ہے کہ 200 جتے کھا کے بیٹھے نے۔ آقا علیہ السلام دے غلاموں، اہل سنت دے نال تعلق رکھن والے نوجوانوں، بزرگوں، میری مسجد دے آن والے خوش نصیبوں، اس خالق کی کائنات دا کتنا احسان عظیم ہے کہ انہیں سانو ایسا عقیدہ دیتا ہے کہ اسی تمام صحابہ کرام دا بھی ادب و احترام کرنے ہیں اور حضرت علی شیر خدا رضی اللہ تعالی عنہ دے نال بھی محبت کرنے ہیں، جناب امام حسن پاک نو بھی مننے ہیں، جناب حضرت حسین پاک نو بھی مننے ہیں، اور جناب حضرت بی بی پاک دے نال بھی محبت رکھنے ہیں، حضور دی ازواج دا بھی ادب و احترام کرنے ہیں۔ انشاءاللہ بروز ایتوار بعد نماز عشاء تواڈی ایسے جامعہ مسجد دے اندر حضرت علی شیر خدا رضی اللہ تعالی عنہ آپ دی ولادت باسعادت دے اتے ایک محفل منعقد ہو رہی ہے، تمام دوستانوں اس چیز دی دعوت دیتی جاندی ہے، اور یاد رکھو اسی یہ سوچنے ہیں کہ ساڈے کول نہیں جائے گا، جڑے اللہ دے گھر دے اندر پروگرام ہوندے نے نا انہاں واسطے اعلان کافی ہوندے، انہاں دے واسطے اعلان کافی ہوندے، خود بھی آنا ہے یہ سمجھنا کہ سانو دعوت مل گئی ہے، اللہ دے گھر دے اندر پروگرام ہے، میرے اپنے گھر دے اندر نہیں ہے، نہ کسی اور دے گھر دے اندر ہے۔ ایتوار والے دن پرسوں بعد نماز عشاء اسے مسجد دے اندر پروگرام ہوئے گا، خود بھی آنا ہے اور اپنے دوستاں احباباں نو بھی لے کے آنا ہے، کوشش کرنی ہے دیر نہیں بلکہ عشاء دی جماعت دے نال نماز پڑھنی ہے، مختصر پروگرام ہوئے گا، دعائے اللہ تعالی تانوں مینوں اسی ساریاں نو آن دی توفیق عطا فرمائے۔ وما علیہ